سمجھ لگ جاوے کہ جبریل دا پڑے ہویا ہو رہے محمد سونے دا پڑے ہویا ہو رہے نہیں نہیں تو چپ کر کے سنیاں کر تاکہ دنیا نو پتہ لگ جاوے جڑی کلام قرآن دی ہے وہ بولن والی زبان محمد رسول اللہ دی قرآن تے پیغمبر دی زبان ای کدی فرق آ سکدا اتنی گل دی سمجھ آ گئی دے اللہ دا پیغمبر سانو انسان اگر آ کے بنایا تے کیڑی کتاب بنا بولو سبحان اللہ پھر اللہ کریم نے فرمایا ایتھے فرمایا اللہ تو ہر زبان نو ہر کا تو نہیں پھر اللہ کریم فرمائیں دل یسبقون ہو بالقول میرا سونا محمد رسول اللہ ساڈے قول قرآن تو اقدام ودھدا یسبقون مولوی جاندے سبق یسبقو سبقت دا مانا ہوندا کئی شے تو اقدام ود وینا ٹپ وینا لگ وینا سبقت دا مانا ہوندا جو کئی شے تو اقدام لگ جاونا اللہ دا قرآن کے اطلاع یسبقون بالقول میرا محمد رسول اللہ ساڈے قول قرآن تو اقدام ودھدا ساڈے کول قرآن تو اقدام ودھدا نہیں ہے جیویں جیویں قرآن ٹرندا ہے اونجوں اونج میرا محمد رسول اللہ ٹرتا جانا ہے یعنی کیا مطلب ہے میرے محمد رسول اللہ دی زندگی دی ایک ایک ادا تے حرکت زامل میرا قرآن بن کے آیا ہے میرے محمد رسول اللہ دی ہر ادا دا گواہ تے زامل میرا قرآن بن کے آیا ہے قرآن محمد سونے نال محمد سونا سر قرآن دے نال ہے دنیا دے ہر رشتے دے اندر تفوٹ پیدا ہو سکتی ہے مگر میرے محمد تے قرآن دے رشتے دے اندر کدی فوٹ پیدا ہو سکتی سمجھ آتی پہ اللہ کریم فرمایا توجہ کرے جدا قرآن تے محمد رسول اللہ دے درمیان جوڑ پیدا ہویا ایک کدی نہیں ہو سکدا کہ میرے رسول دی حدیث تے فرمان کچھ آ کے تے قرآن پاک کچھ بھی ادا ہوئے کدی میرے سونے پیغمبر دی سونی زبان اصول قرآن دے خلاف کدی بول سکدی مثلا اللہ دا قرآن کے پیا دے مثال نہ سمجھائی اللہ دا قرآن کے پیا فرمائیدا ہے اے میرا پاک پیغمبر فانظر الی فکر پیدا کرے اللہ کریم فرمائیں ہے میری رحمت آسارا ویکھ کے تھوڑا جی نظر و فکر کرے نا انہاں نوں ساڈے قرآن دے مسئلے دی سمجھ آ جائے نا انہاں نوں پک لگن دے نا کہ اللہ دا قرآن تے محمد سونے دی زبان دے اندر کدی اختلاف پیدا ہو سکدا اللہ دی رحمت اللہ دی بولو مردے نے
زندہ کر لانا اے اللہ دی رحمت آیا کیف یحیی الارض بعد موتها اللہ فرمائیدا مردہ زمین واسن زندہ کرنے آئے مردہ زمین زندہ کرنے آئے کیویں کرندے آئے اللہ فرمائیدا اساں زمین دا روح اسے سٹے نے آئے او دا روح کیڑا ہوندا ہے اللہ دا قرآن فرمائیدا ہے انزلنا من السماء ماء اساں آسمان تو بارش وسیندے آئے بارش آ جاوے تا مردہ زمین زندہ ہو جاندی او جٹوں تو ستے سا آمدے جی بارش نہ آوے آتے ہیں یار اس واری تا بڑا روڑا پہ آئے فصل نہ ہویاں کوئی نہیں کیونکہ بارش ہوئی کوئی نہیں ہے جدا بارش وسدی ہے اللہ فرمائیدا یو یل ارضا اساں مردہ زمین نو زندہ کر دینے ہیں ول تجربہ کیتا کرو جدا پانی وسد ہے ول اس وقت بارش دے وسن زمین جو مختلف قسم دیاں جڑیاں بوٹیاں جمع دیاں ہیں کدی اٹ سج جمی کھلی ہے باتھو جمیا کھلا ہے مرغی جمی کھلی ہے مختلف قسم دا کھا جمیا کھلوتا ہوتا ہے حالانکہ جٹ نے تو دا بھی کوئی نہیں سکیا ہویا ہوتا او بھی پہلے ہی زمین دے اندر دفن ہویا پیا ہوتا ہے مگر جو کہ زمین بھی مردہ ہوتی ہے تے بھی مردہ پیا ہوتا ہے جدا بارش آتی ہے تا زمین جدا جی پوندی ہے تا وچ پہ ہویا بھی جی پوندا ہے جدا بھی جیتا ہے ور اللہ جیندے تینو تلے نہیں ران دیندا بلکہ اونو سلو دی شکل بنا کے زمین چو پیر پکڑ چھڑے دے جدا کنک گٹم دا ٹائم آتا ہے حضرت صاحب ہوئی جدا چھٹے مرے دریا نالی نال بیجا سدے دے پے ہوں دن پچھو سوہاگا پھرے دا ویندا ہے تاکہ دینو مٹی دے بھٹ لکایا جا رہا ہے حال بھی اس ویلے بہندا ہے تیل چھٹے اس لے مرندا ہے جدا زمین وات دے اندر ہوندی ہے جدا اتھی سکی ہوندی ہے تے اتھی سینی ہوندی ہے اس وجہ تو سٹے دا پیا ہے کیونکہ اونوں پتہ ہے کہ وات والی زمین جیندی پئی ہے اینے روڑیاں دے وچ تیل چھٹے نہیں مارے جاندے جدا ول پینو سٹ کے اوتے تیل دے سوہاتا ماریا جاندا ہے اٹھویں دن گیا کھلوتا ہوندا ملک تے مار دے خان صاحب اوری اپنے اثرات نو پھیرا مار گیا کھلوتا ہوندا ہے جڑا پہلے دن دانا تلے پور کے گیا وا اج اس دانے دا سلو زمین نو چیر کے نکلیا کھلوتا ہے پادے پادے تئی ہو جائے بیج ہوندے کہ جدا زمین تو پہر نکلن لگ دے بیج خون وی نال ٹنگیا کھلوتا ہوندا ہے اللہ کریم فرمائیندا ہے جے توڑی مردہ زمین رہی ہے پانی نہیں آیا تے زمین وی مردہ آئی تے بیج مردہ جے توڑی بیج مردہ رہیا ہے تے زمین دے تلے تے وچ رہیا ہے جے دا بیج زندہ کر دیتا ہے ول اساں بلکہ سلو دی شکل جیسا انہوں کا کدھا چھوڑیا ہے اللہ کریم فرمائیں گے اے میں اللہ دی رحمت ہے موئے دے تڑی رہے تا زمین دے تلے رہے کہ تا جیپ ہے تا تلے نہیں رابطے بلکہ اصونا نو اتنا کڑ چھوڑیا ہے اللہ فرمائیں گے فانزور اللہ تلے نہیں ران دے تے جینے بندے نوں وی اساں تلے
پر چڑھان دیندے نہیں ہے علم ند علی الارض کفاتن اہل دا انعام واتا اس زمینوں دو قسم دا کفایت کرن والا بنایا ہے جیندیاں نو اُتے لے کے ٹرنی ہے مویاں نو اپنے تلے لے کے رکھ دی ہے اللہ کریم فرمائیندا ہے شکل جو پیر کر چھوڑیا ہے اللہ نے مسئلہ سمجھا دیتا ہے موئے تلے رہن کے جیندے بولو موئے تلے رہن کے جیندے اتے رہن کیوں اللہ فرمائیدا الہ فرمایا ہے خانتر میرا سونا محمد رسول اللہ ساری اس رحمت بھی غور و فکر کرو تے لوکاں نوں اے سمجھاؤ تاکہ انہاں دی زندگی دے اندر میں اللہ دی رحمت آویں جدوں اللہ دی رحمت آ گئی تاں پوری ہوئی قوم آباد ہو جانا ہے انہاں دے اندر رحمت تانی ہے کدی گزار لگ سکتا نہیں ہے ہمیشہ بندہ ہوتا ہی ہوا ہے جیڑے اُتے اللہ دی رحمت وسدی پئی ہوے جیڑے اُتے اللہ دی لعنت وسدی پئی ہوے او بندہ بندہ بن کے نہیں رہندا بندہ تا وہ ہوندا ہے جیڑے اُتے اللہ دی رحمت وسن والی ہوے تا محمد سونا بھی رحمت للعالمین بن کے آیا اللہ دا قرآن دی رحمت خزانہ بن کے آیا اللہ دے پاک پیغمبر نے ساڈے اندر سب تو پہلی رحمت دا مسئلہ کیو دسایا ہے موئے کدی کہیں دی حالت نہیں جانے مویاں نو اپنی پتہ کوئی نہیں ہوندا کہ قبر والے جیندے پے ہوندے تا تلے نہ رہندے میں اللہ دا اصول ہے موئے ہمیشہ تلے رہندے تے جیندے مگر جنہ لوگاں نوں اے وی سمجھ نہ آوے اے جیندیاں نوں تلے کیتے کھلوتے تے مویاں نوں اُتا کیتے کھلوتے ہوئے اے تے پیا تے ہوویں جیندیاں تیار ککھ دئی نہیں تے مویاں سوید نہیں اج کل مہنگائی 2.5 لاکھ ہو جیندیاں ککھ نہیں اللہ فرمیندا ہے میری رحمت اگر حاصل کرنی ہے فرق کرنا پوسی موئے ہمیشہ تلے رہنے جیندے ہمیشہ اللہ نے لکھا دیا کہ جٹا کے طریقے نال مسئلہ سمجھایا کیونکہ ہر بندہ ویکھدا ہے مسئلہ نو جمدیاں چھڈے مریندیاں بھی پچھ چھڈ مریندیاں کھاد شاہ دیندیاں پانی لیندیاں ہل وہندیاں سوہاگا بھریندیاں اے ساریاں گلاں نو ہر عام خاص آدمی جاندا ہے ہر کو پتہ ہے کہ جب تک وہ کالی زمین بیج چھٹا نہ ماریا جائے اس وقت تک بیج سلو نکلتا نہیں ہے تے جڑی جگہ نالے پانی نہ پڑے اس جگہ تے پانی رہتے ہو دے اوتھے ول جٹ ہوئی حال ہار کے تے ول بیج چھٹا پے مرے دے ہو دے اللہ نے مسئلہ سمجھایا کہ یہ مردہ زمین دے وچ بیج نہیں نکل سکدا یہ مردہ
سجدا
محمد وقت آئے وے میرا سونا محمد رسول اللہ سجدہ تو جا کر وقت آئے وے تے اسا آپ تے نو اپنی رحمت دی چھولی تے نیڑے کر چھوڑا ہے یا چلو ایک حساب نال سمجھ لاؤ کہ بچہ روتا کھلوتا ہے ماں جدا بچے نو رو کے نے دیا ہے روتے ہوئے بچے نو وی دیا ہے بچے نو آ دیے پترا اورا میرے نیڑے جفیاں نہ پائیاں او توڑی میرے محمد نو سکون آنا کوئی نہیں ہے تینو رحمت دی جفی پواواں دی خاطر میرا محمد اسا تینو طریقہ ایو دسدے پئے ہاں بس جو دعا کرے سجدے تو کرے دا انج تے رحمت نال جفیاں بھلا آپے پائیندا ہے سبحان اللہ اللہ کریم نے سمجھا دتا میرے محمد خصلت عادت سیرت زامن دی میرا قرآن بن کے آیا ہے میرے قرآن دے بیان دا زامن دی میرا محمد مصطفیٰ بن کے آیا ہے میرے محمد نو وی رحمت دا خزانہ بنایا گیا اللہ دے قرآن نو وی رحمت دا خزانہ بنایا گیا مگر قرآن دی رحمت دا بوہا آکے کھولیا ہوا ہے تا میرے محمد الرسول اللہ نے کھولیا ہوا ہے تاں تا اللہ نے قرآن نو نور بنایا ہے محمد سورے نو منیر بنایا ہے منیر دا مناؤں دا روشنی کرن والا نور دا مناؤں دا روشنی قرآن نو نور بنایا ہے محمد سورے نو منیر بنایا ہے یعنی نہیں سمجھ لاؤ قرآن نو دیوا بنایا ہے تے محمد نو دیوا پالن والا بنایا ہے یعنی سمجھ لاؤ دیوا پیا زمین تے یا میز تے پیا ہے دیوے دے اندر لیمپ دے اندر تیل بھی ہوتا ہے مد بھی ہوتی ہے نال ماچس بھی پئی ہے مگر ساری کائنات وڈے وڈے اکابر وڈے وڈے صوفیا بڑے بڑے چلا کشی کرن والے آگے پھوکے مارن کے اکھ نیال تیلی پالوی نہ پوے تے دیوا آپے پالن دے ساری کائنات پھوکے مرے بھی مرے بھی دا پھوکا تا نکل سکدا ہے مگر قہر دے وظیفے نال دیوا پال سکدا کوئی نہیں ہے کہ توڑی اس ڈبی جو دلی کٹ کے تے ماچ جلائی نہ جائے اللہ کریم فرمیندا ہے انہو لقرآن کریم فی کتاب مکنون سادا قرآن چھپیا پیا اس چھپی ہوئے قرآن لے ٹیکے دے قیس نو محمد رسول اللہ دی خدمت کے پیش کیتا ہے ہن جے توڑی رمبا لیا نہ جاوے نا او توڑی قرآن دی روشنی دا پتہ لگنا کوئی نہ اللہ کریم فرمیندا ہے ایمان سراجن و کمرن منیرا ایک جگہ دوتے فرمایا ہے سراجن منیرا اللہ کریم نے جتے فرمایا سراجن و آجا اتھے سراج تو مراد سورج ہے اکو بھی صفت اللہ دے قرآن نسیح ہے او سورج جے رہے و سورج آئے ہجت والا سورج آئے تپس
سورج آئے شدت والا سورج آئے گرمی والا سورج آئے جدا تو باہر تو چڑھے کھلوتا ہوئے ایک منٹ بھی او دے تلے کھلو سکیندا نہیں آئے ادھا منٹ او دے ول ویکھ سکیندا نہیں آئے اللہ فرمائیدا ہے آسمان والا سورج تے سارن والا ہے سراج المنیر زمین والا سورج سردیاں نوں ٹھارن والا مقصد بھی پورا ہو گیا قرآن دے آمد دا مقصد محمد نے پورا کیتا محمد دی نبوت دا مقصد قرآن نے پورا کر دیتا ہے اللہ کریم نے مسئلہ سمجھا دیتا ہے میرے محمد الرسول اللہ دی سیرت تے خصلت تے آتا زامن میرا قرآن بن کے آیا ہے ہن جب تک میرے محمد دی سیرت دی ریس نہ کیتی جاوے میرے محمد پاک دے کردار دی ریس نہ کیتی جاوے او توڑی بندہ اپنے آپ نوں بندہ نہیں بنا سکدا بندہ تا سانوں اللہ بنایا ہے بندیائی ساڈی محمد سونے نے آگ بنائی ہے بندیائی تاں بننی ہے جد محمد دی سیرت نال تعلق پیدا ہویا جد محمد سونے دی سیرت نال تعلق پیدا ہو گیا ہے جڑے کل تک حیوانیت دے درجے تک ہن مگر انہاں دی سیرت دے اندر ایسا محمد دی سیرت دے رنگ چڑھیا ہے کہ انہاں لوکاں نوں اللہ کریم نے کیا فرمایا ہے نبی علیہ الصلوۃ والسلام
برادری تے قوم دی مارا کھا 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 کے حتا کہ طائف دے بازار وچ اللہ دے پاک پیغمبر نو نوجوان پتھر مارے ایک پتھر لگا سونے محمد پاک دے ڈٹے مبارک تو جیلا پتھر جو لگا ہڈی آئی سونے پاک پیغمبر نو بڑا درد ہویا نبی علیہ الصلوۃ والسلام چل نہ سکے اٹھو ہی تھلے بہ گئے ڈٹے نو مل مل کے بیٹھے ہیں پچھو ایک بندہ آیا ہے اللہ نے پیغمبر دیا بغلا مبارکہ کچھا مبارکہ ہاتھ دے کے نتا کھڑا کر کے تے ول نوجوانا نو آتا ہے اور مارو محمد کو پتھر نبی علیہ الصلوۃ والسلام ول پتھر جلے دے گر گئے پھر اس نے آ کے اٹھایا تے نال لوگوں نو آتا ہے ایوہ اللہ لا معاذ اللہ اے محمد دے دین دی گل نہ منیا تری واری جدا اس بندے نے آ کے کھڑا کیتا ہے نا اللہ دے پیغمبر اس لیے بے ساختہ اللہ دے پاک پیغمبر نے جب مڑ کے دیکھیا بھئی یار کیڑا پتھر دے لے جے دا دل اجا رجدا نہیں تھیا میں محمد نو مرا مرا نبی علیہ الصلوۃ والسلام نے پیچھے مڑ کے دیکھیا نا تو کوئی باہر کا بندہ نہ ہے یہ سب کا چاچا محمد مصطفیٰ وہ لہب جڑا ہے محمد مصطفیٰ نو اٹھا اٹھا کے مروائی کر اللہ کے پیغمبر رو کے کہہ لگے چاچا میں تو تہاڈے موئے پھرا دی نشانی تو سد میرے نال بڑا پیار محبت کرنا آخر میرا قصور کیڑا ہے جی جڑا تو میں اٹھا اٹھا کے تے لوکاں کول ودا مروائی ہوئی اکھے لگا بدلیا ہور کچھ نہیں ایو جڑا تو پیغام لے کے آیا نا لا الہ ایو لا ہٹا چاہتے اگلی گل سمجھ نہیں سا الہ اللہ من نہیں سا مگر اس لا نو ہٹا نبی علیہ الصلوۃ والسلام آکھن لگا ہر تو ہر آیت نو مسئلہ کڈی کھڑو تو میں تے مسئلہ یہ آنا ہے میری طرف ہو رہی ہے کئی طرف ہوئے اللہ کی طرف ہوئے تو اے ڈاڈا تماشا بنایا بلال نو اللہ نے دیتا ایک نال دوے نو بھی رلن دیتا سانی تھوڑے تے ایتھے ہن بازار چڑھا گیا انہاں نے تھوڑے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اچھا یہ دس تیرا ساڈے نال کوئی سنو دا یا راضی نامے دا کوئی مکان ہے وہ آکھن لگا ایا گل جیڑی تو لوکاں نوں سنائیندا ودا اے چھوڑ جا تو ساڈا تے اساں دے تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا تینوں بھولنے تو اگر اتنی طاقت رکھنا ہے کہ سچی تلی دوتے سورج لا ہاتھ چرا کھپی تلی دوتے چوبی را چن چلا ہاتھ محمد دی تلی تے رکھ دے ساری کائنات خزانے میں محمد دے پیرہ دے اندر سٹ جا تے حل میں گئے آگ کہ آج تینا پڑھ لا کلیم اللہ نے تہاڈے نال کوئی نہیں آنا تین قیامت دنیا دے کہ مولوی مول گڈے یا پیر یا شاہدا تیرے میرے نال نہیں آنا تین قیامت شفاعت ہوتی ہے تصرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرماونی ہے اللہ دی ذات دا واسطے ہی نے تین قیامت بلوانے تے پیر نے تانوں سانو نہیں بچاونا قبر دے وچ وی کھلیا ماں نے تے دن قیامت دے وی کھلیا ماں نے کلو آتی ہے یوم القیامت فردا ہر دن قیامت اللہ دے دربار چ آ جانا ہے فردا کلا کلا ہونا ہے کوئی
کوئی نہیں ہونا ہاں البتہ جڑا کچھ اس نے محمد نال وفاداری کیتی ہے دنیا دے تے او اللہ کریم دے نال ڈور چھوڑی آئے جنہاں نے محمد نال بے وفائی کیتی ہوئی ہونی آئے او پن وی اپنے سر تے چا کے بندا ویندا پیا ہونا ہے تم قیامت دے چھٹکارا ہونا ہے تے یوں ہونا ہے کہ ساڈے حصے وچ محمد رسول اللہ آ گیا جائے تے جے دن قیامت دے محمد لو دا کھلوتا ہویا اللہ دا قران سانو ویکھ کے رون لگ گیا اوتھے ول کہے دی نسبت کوئی نہیں چلنی اوتھے میں اے نہیں آ سکدا کہ میں وڈے اللہ دا پتر تے میں جنت وچ ڈال دیتا جاوے اوتھے میں اے نہیں آ سکدا کہ میں سید دا پتر تے میں جنت وچ ڈال دیتا جاوے اللہ کریم نے فرمایا اج جنت وچ اس نے جانا قرآن خوش ہو گیا جنہاں دے حق وچ اے خوش ہو گئے انہاں نوں اج بغیر حساب تے جنت دا داخلہ میں اللہ نصیب کر دے دن قیامت دے چھٹکارا ہوں میں تتاؤں ہے کہ جدان ساڑے سجے دے کھبے ساڑے زامن دے گواہ محمد محمد دا قرآن موجود ہویا تے جنا لوگوں نے اللہ دے قرآن رلاونا ہے دنیا دوتے قبر دوتے تا لے گئے تبیدہ دیا شکل دے گاٹیا تے گلہ دے اندر تا بھر لیا ہے چندرہ دے تلو تلو کھانا شروع کر دیتا ہے اس قرآن دے تمیر لکھتے تے ٹوکریا دے بہا بنوا لیا ہے نسبت نال بچاؤ نہیں ہو سکدا اتھے جے کچرا ہے تو اسے بندے بجنا ہے کہ حصے محمد محمد دا قرآن آ گیا سونے پیغمبر نال مخالفت کرنی ہے انہاں دا دین قیامت دے چھٹکارا زندگی رہ گئے انشاءاللہ ول ملسوں آخر دعوانا الحمدللہ